ناظرین، پروگرام شروع کرن توں پہلاں اک چھوٹی جیہی گل تہاڈے نال ڈسکس کرنا چاہ رہے آں۔ مزید تہاڈا پیار سانوں سبسکرپشن دے ذریعے اور لائک، شیئر ایہدے نال سانوں ملدا رہوے گا۔ ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، بیل آئیکن دا بٹن دباؤ تاکہ تہانوں آؤن والی ساڈی ہر ویڈیو ملدی رہوے۔ السلام علیکم ناظرین، میں ہاں فرید صابری تے تسی ویکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، اج دا پروگرام اپنی نوعیت دا اک ہور انوکھا پروگرام لے کے آ گیا فرید صابری، وڈا ہی اینکر اعظم۔ تہانوں پتہ ہے اج کل اک بڑا مسئلہ چل رہیا ہے ٹی وی چینلز دے اتے، ڈاکٹر نعمان نیاز صاحب دا اور شعیب اختر صاحب دا جیہڑا آپس دے وچ کلیش ہویا، اوہناں دی بحث ہوئی ہے، اس بارے چ اسی بہت وڈی ڈسکس کرن جا رہے ہاں۔ ناظرین، اوہدے نال اک فین موجود نیں پاکستانی، جیہڑے شعیب اختر دے فین نیں۔ ٹھیک آ، وعلیکم السلام۔ اک منٹ ٹھہر جا۔ ناظرین، معاملہ بہت گمبھیر، گوتم گمبھیر لگ رہیا وا۔ میرے نال موجود، اوئے اچھا بھراوا، دسدا واں اک منٹ۔ آہ نال اک بیٹھا وا جی اپنا، شعیب اختر صاحب the fan ہیگا وا، اوہنوں چوائی لڑن ڈئی آ کہ میری فوراً، نام ایہدا نا شعیب ہی آ، لیکن ایہدا ناں شعیب اختر نہیں ہیگا، شعیب انور وا۔ لہٰذا ناظرین، شعیب اختر صاحب دے فین جیہڑے ساڈے نال موجود نیں، اوہناں دے کول پچھنے آں۔ سر، تہاڈا نام کی ہے؟ سر، نام چ کی رکھیا؟ تسی پروگرام دا آغاز کرو جی۔ چلو جی، نام یار، یہ نام اپنا بتائیں نا، نہیں نام بتانا تو آپ پروگرام سے نکل جائیں۔ ساکا سانگھڑ فرام کھچیاں تلاواں جی۔ ساکا سانگھڑ فرام کھچیاں تلاواں جی۔ ناظرین، سب توں پہلے تہانوں ساری قوم نوں بہت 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 مبارکباد، کنگریچولیشن فار 3 ون، جیہڑا پاکستان نے تن میچ کیتے۔ میری انگلش جیہڑی تھوڑی جیہی ہائی ہے، اس لئی میں تہانوں تھوڑا جیہا، I would like to say, I wanna say Pakistan win، پیدر پے، یعنی ہیٹھ اتے، Pakistan winning. So that's why Pakistan, very well done Pakistan team. اور اس توں بعد مینوں کجھ پچھ لیندے، میں نکلنا سی یار، ریڑھی تے کوئی وی نہیں ہیگا۔ اچھا، میری گل سنو، تسی ساکا سانگھڑ صاحب، ریڑھی تے مطلب تسی ایڈے وڈے فین ہو کے تسی بیٹھے پروگرام دے وچ، تہانوں ریڑھی دی فکر پئی اے۔ مینوں ایہہ دسو، شعیب اختر صاحب نال تہاڈا کیسا لگاؤ آ؟ یار، ایک منٹ، میری بات سنو، یہ کیا پروگرام ہو رہا ہے یار؟ ایک منٹ ڈاکٹر صاحب، ایک منٹ، آپ سے بات پروگرام ہو رہا ہے یار، یہ کیوں بلایا مجھے یار؟ اوپر سے آپ نے ان کو بھی بلا لیا یار۔ پردے لواؤنے سی تیرے کول، تاں لوایا۔ اک منٹ، تینوں، ٹھہر جا۔ میرا مذاق اڑا رہے ہیں آپ یار۔ میری گل سنو ڈاکٹر صاحب، اس ٹائم مذاق تے پوری قوم تہاڈا اڑا رہی ہے، جیہڑا تسی ساڈی قوم دے ہیرو نال کیتا وا، لہٰذا تہانوں بھگتنا تے پینا۔ کیا کیا، کیا کیا میں نے؟ تسی میرا خیال اوہدے میرے وکھی چ انگل مار کے دوڑ گئے۔ مینوں کی پتہ کی کیتا؟ یہ سانڈ بھول گیا، میرا سانڈ فراموش بندہ ہے یہ۔ فرید صاحب، مجھ سے کوئی ڈائریکٹ بات نہ کریں۔ آپ کو میں نے پہچانا نہیں۔ او سوری، سوری۔ جی، ایہہ شعیب اختر دی ڈیمی ہے، مطلب ایہہ نہ سمجھنا کہ شعیب اختر صاحب بیٹھے نیں۔ ساڈا مقصد سارے تہانوں صرف انٹرٹینمنٹ کرنا وا۔ کجھ پروگرامز ایسے ہوندے نیں جنہاں وچ اسی ڈیمی، یعنی اسی اوریجنل تے نہیں بن سکدے تے نہ ہی ساڈا اوہ مقصد ہے۔ اسی ڈیمی بنا کے انٹرٹین کرنے، لہٰذا کسے قسم دے وی کمنٹس کرن توں پہلوں ایہہ سوچ لیا کرو کہ اسی تہانوں انٹرٹین کر رہے ہاں، نہ کہ تہاڈی دل آزاری کر رہے ہاں۔ جی، میں آنا اپنے معزز مہمان شعیب اختر صاحب، پاکستان دے ہیرو۔ پہلی بات تو فرید صاحب، مجھ سے کوئی ڈائریکٹ بات نہ کریں۔ مطلب تہاڈے نال ڈائریکٹ کوئی، مطلب وکیل پائیے تہاڈے نال گل کرن لئی؟ میرا کہنے کا مطلب ہے کہ آپ مجھے سوال کریں، میں اس کا جواب دوں۔ تہانوں گل کیوں نہیں کر سکدے؟ تسی اگوں روڑا مار دیندے ہو، تہاڈا کوئی مسئلہ وا، تسی ہتھیں پے جاندے ہو۔ شعیب صاحب، تسی اک سٹار ہیگے ہو، تہاڈے نال ڈائریکٹ ہی گل کرنی سی۔ میں آپ کی بات نہیں نہ کر رہا، کچھ اور بہت سے ایسے لوگ ہیں جو میرے مخالف بیٹھے ہیں یہاں۔ اچھا۔ اور دوسری بات یہ، آپ جھوٹ کیوں بول رہے ہیں؟ اب کیوں لوگ آپ کو دیکھ رہے ہیں، آپ کیوں جھوٹ بول رہے ہیں؟ آپ کہہ رہے ہیں ڈاکٹر ہے، ایڈے ایڈے فوڑے نکلے اوہدے۔ ڈاکٹر نہیں ہے وہ، ایہناں دی گوت ہے ڈاکٹر۔ کیوں آپ اس طرح کہہ رہے ہیں؟ شعیب صاحب، گوت کیہڑی ہوندی doctor? I'm sorry Noman, ڈاکٹر نعمان صاحب۔ اب پھر جھوٹ بول رہے ہیں آپ۔ فیر سر، میرا مطلب ایہہ وا، اوہناں the title وا، اوہناں دا نام آ، میں نام توں نہ پکاراں تے کداں کہواں؟ آپ ڈاکٹر کہہ رہے ہیں، ایڈی دھنی ہے ایہدی۔ Doctor. That's I want to say, Mister Farid صاحب۔ جی۔ مجھ سے کوئی ڈائریکٹ بندہ بات نہ کرے۔ او کی کریے، ٹویٹر تے لکھ دئیے تیرے نال گلاں کرنیاں، ہن کی کریے بھائی اسی؟ Listen, mister. لسن، لسن؟ نہیں نہیں، لسن، لسن۔ I want to say کہ میں اب اس چینل پہ تھا، میں نے بڑے دائرے میں رہ کے تمہارے ساتھ بات کی۔ اگر میں اپنے چینل سے تمہیں نکلوا سکتا ہوں تو میں یہاں بھی تمہیں نکلوا سکتا ہوں۔ اچھا، فرسٹ آف آل تو میں صابری صاحب، ایک سیکنڈ۔ ایک minute sir, sorry to interrupt you, میری بات سنیں۔ اوہ تہاڈا چینل، مطلب تسی کی، نیشنل ٹی وی ہے، ساڈے پاکستان the channel وا، تسی اوتھے کون ہوندے ہو؟ پروگرام میرا ہے، میں جسے چاہوں رکھوں، جسے چاہوں نکال دوں، یہاں سے بھی میں تمہیں نکال سکتا ہوں۔ پروگرام دی فلیکس لگی سی بھئی تیرا پروگرام ہے، بھئی توں وڈی تصویر تیری لگی سی۔ صابری صاحب، پہلی بات تو یہ مجھ سے شعیب صاحب، شعیب صاحب، میں بیٹھا نا۔ تسیں نہیں بولنا سر، تسیں میرے وڈے او، تسیں میں ڈاکٹر ہوں یار، یہ کیا مذاق ہو رہا ہے؟ کیہڑا ڈاکٹر آ، مینوں جان دے، ایداں دے ڈاکٹر آپریشن کر کے جیہڑی رسولی نکلدی اے نا، اوہ مڑھا کے ایتھے نگ بنوا کے پایا ہوندا اوہناں نے۔ ہاں، ایداں دا ڈاکٹر اگلے دے کول 50 روپے بچ جان، اوہدا وی ٹیکا ای لا دیندے۔ ایہہ کیہڑا ڈاکٹر آ، جان دیو یار۔ مریض آیا ایہدے کول، ایہدے کول خون نہیں سی بند ہون ڈیا، اوہ تے ریت پاؤن لگ گیا۔ فرید صاحب، میری بات سنیں، میں آپ کے پروگرام میں آیا ہوں، مجھ سے کوئی ڈائریکٹ بندہ بات نہ کرے۔ آپ اسے ڈاکٹر کہہ رہے ہیں، بڑا پیڑی کڑبھنجی ورگا منہ اوہدا، میری بات سن لیں۔ ساکا بیٹھا، شیخ صاحب، ساکا بیٹھا، ساکا سانگھڑ۔ ساکا سانگھڑ صاحب، کیہڑا منہ آ جی؟ پیڑی کڑبھنجی ورگا۔ مجھ سے کوئی ڈائریکٹ بات نہ کرے۔ بدتمیزی کر رہے ہو تم، میری نیچر کو جانتے ہو؟ سب سے پہلے نمبر تو how many time to looking for the manigration؟ آپ مجھے کتنے عرصے سے جانتے ہو؟ پہلے یہ مجھے بتاؤ۔ ایک منٹ، چپ۔ دودھ والے ڈولو جڈا منہ آ، جان دے، معافی دے دے، ایہہ لگدا گجراں دے بھانڈے پئے آ۔ چپ کر جاؤ، چپ۔ How many time you know about me for the this is and you and me relationship for the many time? سردیاں، سردیاں۔ ایہہ کی کہیا جی ایہناں نے؟ کتنا عرصہ ہو گیا ہے تمہارے اور میرے ریلیشن کو؟ کتنے عرصے سے مجھے جانتے ہو تم؟ میں 9 سال سے ان کو جانتا ہوں۔ آپ مجھے 9 سال سے جانتے ہو، تو میری نیچر کے بارے میں نہیں پتا؟ نیچر تیری پتا وا یار، توں پوری گندی گیند نالی چوں کڈھ لیندا رہیا، سانوں نہیں پتا؟ فرید صاحب، میری بات سنیں، یہ کہہ رہا نیچر، میرا کیہڑا ایہدے نال بسترا ہوندا سی؟ ان کے گھر میں تو ایڈا ایڈا موٹا مچھر ہے جناب۔ آخر یار، یار، آپ کیوں لافٹر دے رہے ہیں؟ چھوٹی چھوٹی معمولی باتوں پہ لافٹر دے رہے ہیں۔ کہندا میرا کیہڑا اوہدے نال گھر بسترا ہوندا سی۔ گل تے ویسے ہسن والی۔ ڈاکٹر صاحب، ویسے تسیں غصہ نہ کرو جی، ساکا سانگھڑ صاحب۔ اور تہاڈا گومٹی ورگا منہ آ۔ دیکھو، ساڈے ملک دا سرمایہ نیں، سٹار نیں، راولپنڈی ایکسپریس۔ تو میں بھی تو ڈاکٹر ہوں یار، میں نے کہا ہے، بار بار کہہ رہا ہوں تمہیں۔ تہاڈا ڈاکٹر نام، تہاڈا ڈاکٹر ہے ای نہیں۔ ویسے تینوں کسے نے کہیا ڈاکٹر ہے، تسیں من گئے، پکے ہو گئے۔ گل سنیں نعمان صاحب۔ یہ 9 سال سے مجھے جانتے ہیں، میرے گھسن کا بھی آپ کو پتا ہوگا۔ تہانوں پورے ملک دے گھسناں دا نہیں پتا ہیگا کہ تسیں ملک دے سٹار دے نال جیہڑی گفتگو کیتی اے، تہانوں اوہدا کی بھگتنا پینا۔ اوئے، ڈڈوآں دا اچار پایا ہوندا وا، اک منٹ ٹھہر جا، تینوں تمیز نال کہن ڈیا، تینوں سندا نہیں پیا ہیگا۔ فرید صاحب، میری بات سنیں۔ پہلی بات تو یہ آپ اس کو بار بار ڈاکٹر کہہ رہے ہیں۔ نعمان صاحب، میری بات سنیں، آپ نا تھوڑا سا حوصلے سے، تھوڑا سا تحمل سے بات کریں۔ تحمل سے بات نہیں ہوتی، میں کسی سے او میری گل سن، چکوتریاں دا گجرا بنایا ہوندا، میں تینوں کہن ڈیا اک منٹ ٹھہر جا، توں کھلوندا ای نہیں پیا، کھلوندا ای نہیں پیا۔ میں لے کے کھاتا ہوں کسی سے یار؟ لے کے کھانے، ہور نیشنل ٹی وی توں لے کے کھاندے تسیں؟ توں جنی کھانا وا، تینوں اللہ معافی دے، چھڈ دے۔ شاہین آفریدی کی بات کر رہے ہیں یار۔ ایڈا وڈا منہ کر لیا روٹی کھا کھا۔ آہ ٹائیٹینک دا جہاز جیہڑا نہ پہاڑ چ وجا نہ کسے ہور شے چ، ایہدے منہ چ وجا سی۔ ایڈا منہ ایہدا۔ فرید صاحب، میری بات سنیں، شاہین شاہ آفریدی کی انہوں نے بات کی ہے ایک بندے نے، تو میں آپ کو لکھ کے دے دیتا ہوں کہ شاہین شاہ آفریدی ورلڈ نمبر 1 باؤلر ہے۔ اچھا، لکھ کے ڈائریکٹ دیو گے کہ ایہہ وی کوئی بندہ پاؤنا پئے گا سانوں؟ نہیں، وہ آپ کی میری بات ہے۔ بالکل رانگ کہہ رہے ہیں، ورلڈ نمبر بیسٹ باؤلر ہے۔ دتا ٹنڈا ہمارے محلے کا ہے، اتنی خوبصورت باؤلنگ کراتا ہے یار وہ۔ تے بوٹا کھنڈا، اوہدے بارے چ نہیں تینوں پتا؟ وہ بالکل یار۔ جی ساکا سانگھڑ صاحب، آپ کچھ کہنا چاہ رہے تھے؟ میں کہنا کی آ، اگے آئی جاندا جی، ایں نوں فیر اوہی تہانوں پتا، فیر آہی گلاں ہوندیاں۔ ریڑھی صرف میں فین آں۔ میں ایہہ کہواں گا جی، میں جلاؤ گھیراؤ کراں گا ایہناں دے گھر دا، اوچے ہتھکنڈے ایہناں دے سارے فلاپ ہون گے، میں ایہناں دا گھر پتھراؤ کراواں گا۔ میرے سارے کارکن تیار آ، ایہناں دے میں پتلے ساڑے آ، میں ٹائراں نال ایہناں دا گھر دا سارا کجھ جیہڑا نا، ایہناں دے بچے میں یرغمال بناؤنے آ۔ نہیں، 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 ساکا سانگھڑ صاحب، آپ نے کچھ جلاؤ گھیراؤ نہیں کرانا۔ بھائی، ساکا سانگھڑ وا، ساکا سانگھڑ ساکڑ نہیں۔ استاد جی، میں ان کا بھگت ہوں، فین ہوں۔ ہاں، بہت اچھی بات ہے، لیکن آپ مجھے ایک بات بتائیے، سانگا ساکڑ صاحب، اپنا، سوری۔ او ساکا سانگھڑ۔ او ساکا سانگھڑ، ساگر۔ ساکا سانگھڑ صاحب، یہ بتائیے کہ آپ کس قدر محبت کرتے ہیں، کس قدر آپ بہت بڑے، اب بتائیں، ڈائی ہارڈ فین ہیں شعیب اختر صاحب؟ میں محبت دا تہانوں دس نہیں سکدا جی، محبت دا کی عالم آ۔ میں ایہناں نال اینی محبت کردا واں کہ میں وڈا ٹیٹو ڈھڈ تے بنوایا ایہناں دا، آہ دکھاؤنا تہانوں۔ ساکا سانگھڑ، مجھے پتا ہے آپ کی محبت کا، آپ آن ایئر جا رہے ہیں یار، کچھ خیال کریں۔ مچھی یار۔ آپ کیوں جیلس ہو رہے ہیں؟ 11 بچے نیں میرے، 11۔ استاد جی، بھگت آں تہاڈا میں، فین آں۔ 11 بچے میرے جی، 11 دے نام میں شعیب اختر رکھیا جی۔ ہاں، واہ، واہ، واہ۔ میں اک نوں آواز دینا، ایڈے تابعدار 11 ای آ جاندے۔ پتا نہیں کیہنوں بلایا۔ باقی جو وی ہووے، جلاؤ گھیراؤ کراں گے، ٹائر ساڑاں گے، ایہدا پتلا ساڑنا چوک دے وچ۔ نہیں، نہیں، ساکا ساکڑ، ایسا نہیں، پتلا نہیں ساڑنا آپ نے۔ اس کی ہمت نہیں ہے میرے گھر کا یہ گیٹ بھی ٹپ جائے۔ ایڈے تلے والی جتی ساکے کول، ایڈے تلے والی، میں گیٹ ٹپ کے دکھاؤں۔ فرید صاحب، میری بات سن لیں پہلے۔ ارے پینسل پھڑی کی، ٹکٹاں کٹدا اے؟ یہ ڈاکٹر ہے، اس ویلے ڈاکٹر کا آپ کو پتہ نہیں ہے، ڈاکٹر ہوندا ای جیہڑا وا اوہ ہر ٹائم اپنی تیاری چ ہوندا اے۔ ڈاکٹر نہیں اے، ایہہ 20 روپے لے کے مریض نوں گھر وی چھڈ آؤندا وا، چیک چُک کر کے، سائیکل تے لایا ہوندا اوہنوں۔ شعیب صاحب، تہانوں نہیں پتا، ڈاکٹر نعمان نیاز صاحب بہت اچھے ڈاکٹر نیں۔ تہانوں پتا نہیں ہیگا، اک بندے دا آپریشن کیتا، اوہ گلوز وچ رہ گئے، اوہ گلوز وچ رہ گئے تے اتوں بنھ دتا، رسیاں رُسیاں بنھ کے ایہناں لا دتا، آپریشن کر دتا۔ بعد وچ اوہناں نے کہیا، "جی گلوز رہ گئے وچ۔" کہندا، "ایہہ آپریشن نہیں دوبارہ ہونا، توں باہروں گلوز لے آؤ۔" ہاں جی فرید صاحب، آپ بالکل صحیح کہہ رہے ہیں۔ میں بھی آپ کو یہی رونا رو رہا ہوں کہ یہ یہاں ایسے ڈاکٹر بنے ہوئے ہیں، زیادہ ڈھڈ ودھا کے بندہ ہڈی دھنی کرا کے ڈاکٹر نہیں بن جاتا۔ اس کے لیے بندے کو کوالیفائیڈ ہونا چاہیے۔ بندے کو، اب دیکھیں، میں نیشنل اسٹار ہوں اور یہ بیکار ہے، فرق تو دیکھیں نا۔ ایک سیکنڈ، سوری ٹو سے، سب سے پہلے نمبر پہ مجھے یہ بتائیں، آپ کو کس بندے نے اینکر بنایا؟ کاکے نائی نے، اوہنے بنایا۔ نہیں، کاکے نے نہیں، ساکے نے بہایا، بہہ جا۔ اوہ کاکے نائی نے تے اک سائیڈ بنائی سی، دوسری سائیڈ اویس نے بنائی آ۔ یار، نالے بات سنیں، میں وہ اس لیے کہہ رہا ہوں کیونکہ آپ اتنے ماٹھے ڈاکٹر ہیں۔ میری بات سنیں، نیشنل ٹی وی پہ بیٹھنے کا آپ کو حق ہے؟ جی۔ آپ کس طرح کہہ سکتے ہیں کہ ہمارے نیشنل اسٹار کو آپ کہہ دیں کہ can you leave our show یا level of the sportician of gallery of translation of transgender of the Spartacus and effort of the florist? Thank you so much. I have to should be know that this is the my channel and my progress and the big effort. Oh. This and the ایہنوں سدیا سی۔ And but this the never your standing for the management. Get out from this show. Farid صاحب جی، آپ اسے ڈاکٹر کہہ رہے ہیں؟ نہ کہواں؟ میرے نال ایہدیاں اڈیاں پاٹیاں پئیاں۔ That's for not for management. اور اگلی بات میں آپ کو بتا دوں۔ استاد جی صحیح کہہ رہے نیں، گرو جی صحیح کہہ رہے نیں۔ ایہہ واحد ڈاکٹر اے، ایڈا اچھا ڈاکٹر اے۔ اک بندہ آیا، کہندا میرے ٹانکے لا دیو، کہندا چمڑا رکھ کے لاؤنے میں۔ ساکڑ صاحب، آپ کی بات مجھے بڑی پسند آئی، کہندا چمڑا رکھ کے لاؤنے، یعنی موچی ڈاکٹر۔ نالے میری گل سن لو، مینوں جو وی اینکر صاحب مینوں اگے توں وی بلاؤنا تے موہرے بٹھاؤنا۔ آہ وچ آئی جان ڈیا یار، گفتگو چ مسئلہ بندا، ریڑھی تے اگے بندہ کوئی نہیں ہیگا۔ صابری صاحب میرا فین ہے، اس کو آپ پروٹوکول دیں، اس کی ریسپیکٹ کریں، اس کے لیے کچھ منگوائیں۔ ایہنوں کہو ایتھوں آلو املی دا جوس لے کے آوے۔ جا یار ڈاکٹر، اوتھوں 20 روپیاں دا۔ What nonsense you're talking about? یہ نہار، یعنی کہ یہ تو زیادہ خیال ہوتا ہے، ڈاکٹر کو زیادہ پتہ ہے اس بات کا۔ آہ 10 روپے ودھ دیو، آؤن جان دا رکھ لے گا، 10 وچوں پھڑ لا۔ 20 ہور تے میں وی پینا وا۔ ہے نہیں فیر۔ اوہ سٹار ہیگا وا، میں اوہدے لئی منگاؤنا سی جوس۔ کیا بات کرتے ہیں یار، سٹار، ہمارے لیے تو سب سٹار ہیں یار۔ نہیں، نہیں، سب سے پہلے میں ایک بات بتا دوں آپ دونوں فریقوں کو، سب سے بڑا کرکٹر ہوتا ہے، کیونکہ اس فیلڈ میں جب آپ کرکٹ پہ ڈیبیٹ کر رہے ہیں، کرکٹ پہ بات کر رہے ہیں، تو سب سے بڑا جو ہوتا ہے وہ کرکٹر ہوندا ہے۔ ایہہ ڈاکٹر، ڈاکٹر نہیں ہوندا، ڈاکٹر اپنے کلینک چ ہوندا وا۔ کرکٹر جیہڑا وا، اوہدی ریسپیکٹ، اوہدی عزت، ساڈا سپر سٹار اے، ساڈا قومی ہیرو، تسی کس طرح گل کر سکدے ہو؟ لیکن میری بات سنیں، مجھے کچھ چیزیں نہیں اچھی لگی۔ یہ جب آؤٹ کرتا ہے تو ایسے ایسے کر کے کیوں آتا ہے؟ یہ کیوں، کیا کرتا ہے یہ؟ تے تیری اکھ چ انگل مارتی میں؟ جیہڑا ڈاکٹر، تسی ڈاکٹر سمجھے ہو، اپنے کلینک تے بیٹھا، اک مریض آیا، اوہنے کہیا جی سیرپ دے دیو۔ کہندا یار سیرپ 100 روپے دا، اوہدے کول 20 روپے گئے۔ اوہنے ڈیلی مک لیا، کہندا 20 روپے دے جایا کر، گھٹ بھر کے لے جایا کر۔ اوہ مریض اک دن اپنے بچے نوں کہندا، یار مینوں کلینک تے لاہ دئیں، میرا سیرپ اوتھے پیا، میں جانا گھٹ بھر جاواں۔ فرید صاحب، ایک اور بات بتاؤں، آپ جس کو ڈاکٹر بول رہے ہیں، گوڈے گوڈے پت نکلی اے ایہدے، بھریا پیا لک ایہدا۔ نالے فرید صاحب، ایہہ ڈاکٹر ڈوکٹر کوئی نہیں گے، چھوٹا جیہا میڈیکل سٹور سی ایہناں دا۔ اک بندہ ڈرپ لین آیا، اوہدے نے 50 روپے تھلے رکھ لئے۔ اوہ کہندا، 50 تھلے کیوں رکھے؟ کہندا، خالی بوتل موڑ کے جائیں گا، فیر دیاں گا 50 روپے۔ میں کہتا ہوں فرید صاحب، یہ آپ کو میں کہہ رہا ہوں، ایویں ڈاکٹر کہی جان ڈئے تسی۔ اچھا، کیوں؟ بڑا مٹھے والی چاٹی ورگا منہ ایہدا۔ All everybody joke with me. یار، ایہہ ڈاکٹر اوہ ڈاکٹر آ وی جیہڑا مائی دے نا سٹ تے پیر تے لگ گئی، ڈنگر ڈاکٹر کہندا کھریاں لگنیاں۔ یار، ایہہ بہت پاگل ڈاکٹر آ۔ اک بندہ آیا، اوہدی انگل تے سٹ لگی سی، فٹافٹ انگل اوہدے منہ چ پا لئی، دس۔ اوہدے دوائی لا یار، تے پٹی کر۔ فرید صاحب، ایہہ کیہڑا ڈاکٹر اے؟ اک مریض آ کے ایہنوں کہندا، ڈاکٹر صاحب، مینوں پالا بہت لگدا۔ اوہنوں 20 کلو لکڑاں لکھ تیاں نیں۔ تسی کدی دیکھیا ڈاکٹر کہندا ہووے، یار میرا مال آؤن والا؟ اور دوسرے نمبر پہ شعیب صاحب سے میں ایک اور ریکویسٹ میں نے کی تھی۔ فرید صاحب، 1 منٹ، مجھ سے کوئی بندہ ڈائریکٹ بات نہ کرے، پلیز۔ ٹھہر جا 1 منٹ یار، میں کوئی بندہ لے آواں، فیر 2 منٹ وچ وچکار بٹھا لے۔ میں آپ کے شو میں بیٹھا ہوں، فرید صاحب، کیا کر رہے ہیں آپ؟ سر، میری بات تو سنیں۔ اب میں ہن ڈائریکٹ گل، جدوں تہانوں بٹھایا آمنے سامنے، اس لئی بٹھایا کہ معاملے کلیئر کرو۔ معاملے یار کلیئر ہو ہی نہیں سکتے۔ سر، آپ میری بات سنیں، معاملہ کلیئر کریں، آپ جپھی ڈالیں، آپ ایک دوسرے کے بہت اچھے پیارے دوست ہیں۔ ان کے ساتھ نہیں، کوئی نہیں۔ نہیں یار، آپ ایسا کریں، شعیب بھائی، آپ اٹھ کے نا ان کو ذرا جپھی ڈالیں اور یعنی کہ میں ان کو جپھی ڈالوں؟ ہاں جی۔ او میرے کھرک پا دینیاں نیں گٹو جیہے نے۔ یار تیری۔ نہیں، دوسرے نمبر پہ یہ شو چھوڑ کے کیوں گئے؟ یار ساکے، ذرا ایہنوں پچھیں یار۔ ایہہ ڈاکٹر ڈوکٹر کوئی نہیں جی، اک بندہ اوہدی انج بانہہ پاٹی سی، ٹانکے لاؤنا سی، پیراں چ بانہہ رکھ کے انج ٹانکے لاؤن ڈیا، دس۔ کمال آ تسی یار۔ یہ آج اس بات کا ناظرین، میں سچے دل سے سوری کرتا ہوں کہ نیکسٹ میں کسی شو پہ نہیں جاؤں گا۔ ساکا صاحب، آپ کیا کہنا چاہ رہے تھے؟ میں جو مرضی کہواں جی، تسی ایہناں نوں ڈاکٹر نہیں کہنا، ایہہ واحد ڈاکٹر نیں۔ اک بندہ ایہناں کول ایکسرے لے کے آیا، اوہنے ایکسرے پھڑایا، ویکھ کے کہندے، اوئے ہوئے، تیرے گردے خراب ہو گئے، تیرے پھپھڑے خراب ہو گئے، سگرٹاں چھڈ دے۔ اوہنے تھپڑ ماریا، اوہنے کہیا، ماما، ایکسرا میری 3 سال دی بچی دا وا۔ یار، توبہ یار۔ ایہدے کول اک مریض آیا، کہندا، ڈاکٹر صاحب، میرا ایکسرا چیک کریو۔ کہندا، تیرے دماغ چ رسولی آ۔ اوہنے تے گھسونی ماری، کہندا، اوئے میرے گوڈے دا ایکسرے اے۔ ایہہ اوہ ڈاکٹر اے تے کوئی بندہ اک ایکسرا لے کے گیا، کہندا، ایہہ ڈھول نوں بہت فٹ آؤنا۔ That's I اک بندہ تے کوئی ایکسرا لے کے آیا تے اوہنوں کہندا وی تیرے دل چ سوراخ آ۔ اوہ کہندا میرے دل چ سوراخ ہے ای نہیں۔ تے جان کے سوراخ کر کے کہندے آ وی تیرے سوراخ آ۔ ایکسرے سوراخ کر تا، دس۔ I should be leave this show. میں اس شو کو چھوڑتا ہوں اور میں کبھی بھی ایسے شو میں نہیں آؤں گا۔ چل میرا پتر۔ آپ نے بدلہ لیا۔ میں نے صرف دو لفظ کہے، آپ نے پورے پروگرام میں میری انسلٹ کروائی ہے۔ میں دیکھوں گا۔ ساکا جی، تسی کچھ کہنا چاہندے ہو؟ او کاکے نوں توں یار کڈھ، رش پوایا۔ دیکھیں فرید صابری صاحب، میں نے آپ کو پہلے کہا تھا کہ مجھ سے کوئی ڈائریکٹ بات نہ کرے۔ کی کریے؟ میری گل سنو شعیب صاحب، تسی وی ہٹ جاؤ کتے، مطلب وچولا پا لئیے تہاڈے لئی، کی کریے؟ آپ کے شو میں ہے، اس نے اتنی بدتمیزی کی، آپ نے تھوڑا سا سوری شعیب صاحب، کافی زیادہ ہو گیا ویسے اوہدے نال وی۔ ہن میرا خیال بدلہ تسی، بدلہ کی سی، ایہہ تے سانوں دسنا چاہیدا سی کہ کسے نیشنل ہیرو نال تسی جدوں اس طرح دی گفتگو کرو گے تے فیر تہانوں فیس کرنا پئے گا۔ اچھا شعیب صاحب، تسی ایہہ دسو کہ جے تہاڈے نال فیر وی ہلے وی ڈاکٹر نعمان صاحب سوری کر لین تے تسی کی کرو گے؟ دیکھیں فرید صاحب، میں درگزر کرنے والا انسان ہوں۔ اچھا جی۔ اگر اوہ میرے کول سوری کرن، ہاں جی، میں اک واشنگ مشین لے دیاں گا، نال اک استری لے دیاں گا۔ ناظرین، ایہدے نال ہی اج دا پروگرام اختتام نوں پہنچن والا ہے۔ تے ناظرین، اک چھوٹی جیہی گل ہور کردا چلاں۔ ناظرین، اسی سارے ٹوٹلی جنے وی آرٹسٹ آں، صرف تہانوں انٹرٹین کرن لئی ڈمیز بن کے، یعنی ایہہ شعیب اختر صاحب نیں، ایہناں دی ڈمی بنی ہے اور ہر چینل ایہو ہی کچھ کردا کہ ڈمیاں بن کے لوک کردے نیں۔ لہٰذا ناظرین، ساڈے اس کیتے ہوئے انٹرٹینمنٹ نوں، اس مذاق نوں کسے وی ایسی سیریس حد تک نہ سمجھیا جائے۔ پلیز اپنا بہت سارا خیال رکھیو تے ویکھدے رہو سجاد جانی آفیشل۔ پاکستان زندہ باد۔